أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والمحصنات من النساء قرآن شریف دا 5واں سپارہ انہاں لفظاں دے نال شروع ہوندا ہے تے والمحصنات دے ناں تو پچھاڑیا جاندا ہے۔ یہ جی بڑے اچے اچے مضمون اللہ پاک نے بیان فرمائے۔ مثلا اس بارے دے شروع چی ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا لا تاکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارتا عن تراض منکم، ایک دوسرے دا مال غلط طریقے نال نہ کھایا کرو سوائے دے کہ کوئی تجارتی کاروباری لین دین ہوئے، وہ بھی تاڈی باہمی رضامندی دے نال ہونا چاہیے۔ کوئی فریق کسی دوسرے دے اتے کوئی زیادتی نہ کرے۔ زیادتی دیاں کئی صورتاں ہوندیاں، ایک کھلی کھلی زیادتی ہوندی ہے اور ایک وہ زیادتی ہوندی ہے جڑی کہ بظاہر معلوم نہیں ہوندی کہ وہ زیادتی ہے۔ مثال دے طور تے کوئی بندہ بھکھا ہے اور انہوں کوئی بندہ مزدوری تے لا لوے تو وہ اصل مزدوری تو بہت کٹ دے وے، یہ ذہن رکھدے آیا کہ بھکھا تو ہے ہی ہے تے انہوں میں جننے بھی دیاں نے لے لینے۔ دیکھنے تہی محسوس ہوئے گا کہ وہ خوشی دے نال اس چیز دے اتے آ گیا کہ ٹھیک ہے میں تو اینے دے دے، پر دینا والا بھی جاندا ہے، لینا والا بھی جاندا ہے تے ساڈا رب بھی جاندا ہے کہ یہ خوشی اصل خوشی نہیں۔ اتوں ہی شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ نے یہ نقطہ کڈیا کہ اس آیت دی منشا پوری کرن دے واسطے ایک اسلامی ریاست نو سارے بندیاں دے جڑے بنیادی ضرورت ہیں انہاں دا بندوبست کرنا چاہیے۔ روٹی کپڑا مکان یہ ریاست دے ذمے ہوئے تاکہ کوئی بندہ ایڈا مجبور ہوئے ہی نہ کہ وہ مجبور ہو کے کسی آدمی دے کم دے واسطے تھوڑے پیسے دے بھی راضی ہو جاوے۔ اس بارے دے وچ شراب دا دوسرا حکم آیا۔ شراب دا پہلا حکم دوسرے سپارے چ آیا سی تو ادوں دسیا گیا سی کہ لوگ تانوں پوچھدے ہیں شراب تے جوئے دے بارے تسی انہاں نوں دسو کہ انہاں دے وچ فائدے بھی ہیں تو نقصان بھی ہیں، پر انہاں دونوں دا نقصان انہاں دے فائدے تو زیادہ ہے، لہذا بہتر یہ ہوئی ہے کہ تسی بچے رہو۔ ہن اے 5ویں سپارے دے وچ آ کے یہ گل دسی گئی کہ اے ایمان والےو نشے دی حالت دے نماز دے پہ نیڑے نہ جانا۔ مطلب کی سی کہ ٹھیک ہے تسی اگر پی پو لیندے ہو تے تاڈے رب نوں یہ گل چنگی نہیں لگدی، لہذا نماز دے نیڑے نہ جاؤ جو تک کہ تسی ہوش وچ پوری طرح نہ آ جاؤ تے تانوں یہ پتہ نہ لگن لگ پوے کہ تسی کیا کی رہے ہو۔ یہ نال ہی پھر تیمم دا مسئلہ بیان کر دیتا۔ اگر تانوں وضو دی حاجت ہوئے یا تانوں غسل دی حاجت ہوئے تے تانوں پانی نہ لبے تے پھر تسی پاک مٹی دا قصد کر لیا کرو تے اس مٹی نو یعنی وہ طریقہ پھر سانو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سمجھا دیتا کہ مٹی تے مار کے اپنا ہاتھ جھاڑ کے تے پہلے انہوں منہ تے پھیر لینا تے پھر دوبارہ اس مٹی نے ہاتھ لا کے تے پھر دونوں ہاتھاں نو کونیاں تک پھیر لینا تے وضو دا بھی قائم مقام بن جائے گا تے یہ ہوئی غسل دی تھان تے بھی کافی ہو جائے گا۔ 5ویں سپارے دے وچ ایک ہور بڑی مزیدار گل دسی گئی جیڑی سیرت النبی تو ثابت ہوندی سی لیکن قرآن شریف دے وچ دے واسطے کوئی واضح حکم نازل نہیں سی ہویا۔ اس تو پتہ یہ بھی لگا کہ اللہ دے پیغمبر نوں قرآن شریف تو علاوہ بھی وہی آندی سی اور او دے مطابق اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم لوکاں نوں ہدایات دیندے سن۔ اسی سیرت النبی دیکھنے ہیں
کہ پوری مکی زندگی دے وچ نہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تے نہ آپ دے کسی ساتھی نے کسے کافر تے ہاتھ چکیا، پاویں انہوں نے جانوں مارتا، پاویں انہوں کولیاں تے لٹاتا، پاویں انہوں نے پتھراں دی زمین دے اوتے مودا کر کے تے گھسیٹ دیتا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نوں، لیکن کسے نے بھی او دے جواب دے وچ کوئی تھپڑ بھی نہیں ماریا۔ بعض روایات وچ ملدا ہے کہ ایک صحابی نے ابو جہل نوں تھپڑ ماریا سی تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے انہوں نے سزا دیتی سی، لیکن قرآن شریف وچ واضح کوئی حکم نہیں سی، لیکن بہرحال پوری مکی زندگی چ یہ کچھ ہوندا رہا۔ سورہ نساء چ آ کے گل کہی گئی الم تر الی الذین کفوا ایدیکم، کہ کیا تسی انہاں لوگاں نوں نہیں دیکھیا کہ جنہاں نوں کہتا گیا سی کہ اپنے ہاتھ بن کے رکھو۔ کسی بھی انقلابی جدوجہد دے وچ ایک گل بڑی ضروری ہوندی ہے کہ پہلے اس تحریک دے کارکن ماراں کھان تے ہاتھ نہ چکن۔ حضرت مسیح علیہ السلام دی زندگی چونکہ وہ مرحلہ حالی آیا ہی نہیں سی جدو انہاں دا رفع آسمانی ہو گیا، انہاں نوں چک لیا گیا زندہ، لہذا انہاں دے واضحاں دے وچ انہاں دے بیاناں دے وچ سانوں یہ لبدا ہے انجیل دے اندر اج بھی جڑی انجیل موجود ہے، اگرچہ اسی سمجھنے ہیں کہ وہ تبدیلیاں کیتیاں ہوئی ہیں، لیکن وہ یہ لفظ موجود ہیں کہ تانوں کوئی ایک منہ تے چپیڑ مارے تو تسی دوسری گل بھی وہ اگے کر دیو کہ بھائی تو ادھر بھی مار لے۔ یہ مطلب نہیں کہ حضرت عیسیٰ علیہ السلام دی گلاں اللہ دے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی گلاں تو وکھریاں گلاں نہیں، اے کسی بھی دعوت کسی بھی تحریک دے مختلف مرلے ہوندے ہیں۔ پہلے مرلے چ مار کھانی پیندی ہے تے پھر جدو اللہ طاقت دے دیندا ہے تے پھر جواب بھی دینا ہوندا ہے، تے صرف جواب ہی نہیں دینا ہوندا بلکہ برے نوں دے گھر تک پڑا کے آنا ہوندا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے وچوں یہ گل سانوں بڑی مزیدار نظر آندی ہے کہ اوہی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہاں نے مکی زندگی دے وچ کسی صحابی نوں اجازت نہیں دیتی کہ وہ کسی زیادتی دا جواب دے، وہ پھر آپ بھی تلوار ہاتھ چ لے کے میدان چائے کافر 70 مار دیتے مسلمانوں نے اللہ دی مدد دے نال بدر دے وچ، اور اس طرح ہی اور بھی مرحلے آئے، غزوہ احد بھی ہویا، تو اس تو بعد احزاب دی لڑائی دے وچ بھی اگرچہ سانوں یہ نظر آندا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینے دے اندر رہ کے اور ایک خندق کھود کے دفاع کرنے کا فیصلہ کیتا، لیکن بہرحال جنگ دی مکمل تیاری تک کی تھی۔ اس طرح ہی اسی غزوہ تبوک بھی دیکھنے ہیں کہ جتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک تکڑی فوج لے کے وہ رومیاں دے نال لڑن واسطے چلے گئے، تے اے دے وچ کوئی تضاد نہیں، بعض غیر مسلم لکھاڑیاں نے انہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلاف ایک نقطہ بنا کے پیش کیتا ہے کہ مکے دے وچ محمد صلی اللہ علیہ وسلم ایک نبی دی حیثیت نہ سامنے آئے، لیکن پھر گل بنی نہ تے پھر ایک سیاستدان بن گئے۔ یہ گل نہیں، اصل دے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکہ مکرمہ دے وچ ہی دس دیتا گیا سی کہ ربک فکبر، اپنے رب دی وڈیائی دی کبریائی نو قائم کرو، لیکن اگر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم مکے دے وچ ہی مسلح ہو کے قریش دے نال لڑن لگ پیندے تے ایک تھوڑا پڑھیا ہویا چھوٹی سمجھ رکھنے والا بندہ بھی یہ گل کہے گا تے پھر انہاں چوں ایک بھی نہ بچدا، لیکن اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ دی رہنمائی دے اندر وہ کم کر کے دکھایا کہ جڑا دنیا چ نہ کسی نے کیتا تے نہ کوئی اور بندہ قیامت تک کرے گا، کہ صرف 21 چند سال سورج دے نہیں، صرف 21 سالاں دے وچ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پورے جزیرہ نما عرب دے اتے اللہ دے دین نو قائم کر کے دکھا دیتا، اور وہ اس طرح ممکن ہویا
کہ پہلے آپ نے پیسو ریزسٹنس، انگریزی کہتے ہیں پیسو ریزسٹنس، عربی کہتے ہیں اندفاع، یعنی مار کھانا تے ہاتھ نہ چکنا مقابلے تے. یہ اس کسی بھی تحریک نو جڑی طاقت ملتی ہے وہ طاقت تلوار نہ لڑ کے نہیں جے لبدی. پنجویں سپارے دے وچ ایک ہور بڑا اہم مضمون بیان ہویا. امام شافعی رحمۃ اللہ علیہ اس نتیجے تے پہنچ گئے سن کہ اجماع امت کہ جس گل دے اتے امت کٹھی ہو جاوے وہ بھی دین دے وچ ایک حجت ہے. پر انہوں نے قرآن شریف دے وچوں کوئی دلیل نہیں سی لب رہی کہ میں انہوں قرآن تو کس طرح ثابت کراں. وہ کہتے ہیں کہ میں 200 واری قرآن شریف پڑھ گیا اور آخر میری اس آیت دے نظر ٹکی کہ اتنے وہ گل کہی گئی ہے کہ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا، کہ جیڑا بندہ اللہ دے رسول دی مخالفت کرے ہدایت دے مل جان تو بعد اور مومناں دا رستہ چھڑ کے کسی اور رستے دی پیروی کرے کہ اسی پھر انہوں او دے حوالے کر دیاں گے تو پھر جہنم میں چھٹاں گے اور او بہت بری جگہ ہے. مطلب یہ ہوا کہ جس طرح قرآن شریف ایک حجت ہے اور اللہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم اور انہوں دی سنت ایک حجت ہے، اس طرح ہی اللہ دے پیغمبر نے جو یہ گل دس دیتی کہ میری امت کدی بھی گمراہی تے کٹھی نہیں ہوئے گی، لہذا اس تو اجماع امت دا اصول فقہا نے کڈیا کہ جس گل دے اتے امت کٹھی ہو جاوے. مراد اس تو کی ہے کہ خلفائے راشدین دے زمانے یعنی خلافت راشدہ دے دوران جدوں ساری امت ایک وحدت ہوندی سی او دے دوران جڑے فیصلے ہوئے انہاں دی حیثیت بھی دین دے وچ ایک حجت دی ہے. حضرت عمر نے، حضرت عثمان نے، حضرت ابوبکر نے رضی اللہ تعالی عنہم اجمعین جڑے فیصلے فرمائے وہ دین دے وچ حجت ہو گئے. لیکن ساڈے امت دے وچ بعض شاذ لوگ ایسے بھی ہیں، وہ بھی بڑے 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 نام ہیں جڑے کہ اس اصول نو تسلیم نہیں کرتے. لیکن 4 وڈے فقی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ اور امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ اس اصول نو مندن کہ جس گل دے اتے امت کٹھی ہو جاوے یعنی اجماع امت بھی دین دے وچ ایک حجت ہے. لیکن امام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ، شاہ اسماعیل شہید رحمۃ اللہ علیہ اور ساڈے اہل حدیث حضرات وہ اس اصول نو تسلیم نہیں کرتے. 5ویں سپارے دے شروع دے وچ ہی ایک ہور بڑی پکی گل دسی گئی. ہویا یہ کہ ایک مسلمان بی بی اپنے گھر والے دے آکھے نہیں سی لگتی اور وہ نافرمانی کرتی سی. اخیر تنگ آ کے انہیں انہوں کٹیا. انہیں اپنے والد نو کیا اور وہ والد نے آ کے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم سامنے فریاد کی تھی کہ میرے جوائی نے میری دھی نو ماریا تے کی کیتا جاوے. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کہا کہ وہ کو بدلہ لے لو. اس واسطے کہ عام جڑا دین دا اصول ہے وہ تو یہ ہوئی ہے کہ کوئی تاری اکھ پوڑ دے تے تسی بھی وہی اکھ پاڑ دیو، کوئی تہاڈا کن ضائع کر دے تسی وہدا کن ضائع کر دیو، کوئی نک ضائع کر دے تسی وہدا نک ضائع کر دیو، کوئی دن تہاڈا توڑ دے تسی وہدا دن توڑ دیو. نال ہی ایک آیت نازل ہو گئی الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض کہ مرد عورتوں دے اتے حاکم مقرر کر دیتے گئے، ایڈمنسٹریٹر مقرر کر دیتے گئے، مینیجر مقرر کر دیتے گئے، جو بھی ترجمہ کر لو. قام یقوم قومن کا مطلب ہے کھڑے ہونا اور قوام کھڑا رکھنے والا. اللہ نے ویسے تو مرد بھی انسان تے عورت بھی انسان، پر اللہ نے اپنی اتھارٹی دے نال مرداں نو عورتوں دے اوتے حاکم مقرر کر دیتا. اور نال یہ کیا بما انفقوا من اموالہم. اور یہ بھی گل ذہن چ رکھو نا کہ مرداں دی ذمہ داری ہے کہ اپنے مال دے اوتے خرچ کر کے عورت دی ساریاں ضرورتاں بھی پوریا کریا کرن. لہذا فرمایا کہ فالصالحات قانتات حافظات للغیب، لہذا نیک عورتاں
اپنے خاندان دی آنکھیں لگن والیاں تے اپنی عزت آبرو دی حفاظت کرن والیاں ہوندیاں. اور جے تانوں لگے ہے مسلمانوں کہ تہاڈیاں بیویاں حداں ٹپن لگیاں تے پھر انہاں نوں سمجھاؤ تے انہاں دے بسترے وکھرے کر دیو تے پھر بے شک انہاں نوں مارو. اگرچہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس مار دیاں حداں جڑیاں وہ قائم کر دیتیاں کہ اس طرح نہ مارو کہ جسم تے نشان پہ جاوے، اینا نہ مارو کہ ہڈی ٹوٹ جاوے. اس نے آپ نے منہ دے اتے چپیڑ مارن تو بھی منع فرمایا. اس بارے ایک ہور گل بھی بڑی خاص کہی گئی کہ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، کہ اللہ تعالیٰ یہ کدی بھی معاف نہیں کرے گا کہ وہ نال کسی نے شریک بنایا جائے. ہاں باقی گناہ وہ جنہوں چاہے گا معاف کر دے گا، اتنے بھی کوئی کھلا لائسنس نہیں دیتا کہ باقی جو مرضی کری جاؤ. پر کہنے دا مقصد ہے کہ یہ جرم جڑا اللہ تعالیٰ دے نال کسی نے شریک بنانا یہ بہت بڑا جرم ہے. اگرچہ اللہ تعالیٰ اس چیز یہ بھی قادر ہے کہ وہ معاف کر دے، لیکن وہ آپ ہی دس رہا ہے کہ یہ میں معاف نہیں کراں گا. اس بارے دے اخیر دے ایک بڑی پتے دی گل دسی گئی، یا ایھا الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ. ایمان والیو مسلمانوں عدل تے انصاف قائم کرنے دے واسطے اللہ دے گواہ بن کے کھڑے ہو جاؤ. اور یاد رکھو گواہی سچی دینا پاویں وہ تہاڈے اپنے خلاف جاوے تے پاویں تہاڈے ماپیاں دے خلاف جاوے تے پاویں تہاڈے رشتہ داراں دے خلاف جاوے. یہ گل کہنی بڑی سوکھی ہے پر کرنی بڑی اوکھی ہے. اپنے دے خلاف گواہی دینا ساڈے پنڈاں تھاواں دے وچ تاں اپنے دے خلاف گواہی دینے کا کوئی سوال ہی نہیں پیدا ہوتا. سارے جہان نوں پتا ہوتا ہے پر نہیں. اللہ دا حکم اپنی تھان تے، ضمیر اپنی تھان تے، اللہ دا حکم بھی پاسے ضمیر نوں بھی اتھے ٹھپ دیتا تے بالکل بے شرم ہو کے جا کے اپنے دے حق وچ گواہی دینا، بھاویں وہ چور ہون، چکے ہون تے بدماش ہون. اللہ دے نیک بندے بہرحال ایسے ہیں. کسی پنڈ دے وچ دو بھراواں دا آپس وچ کوئی جائیداد دا جھگڑا سی تے ایک جنا جڑا حق تے سی انہیں کیا کہ جی میں بھتیجا میرا فیصلہ کر دے. وہ ایک عالم دین سی، نیک بندہ سی، اور واقعی وہ اللہ تو ڈرنے والا بندہ سی. انہیں چاچے دے حق وچ فیصلہ کرتا. والد والوں ناراض ہو گیا. تے گل سچی یہ ہوئی ہے کہ پاویں والد ناراض ہوئے تے پاویں سارا زمانہ ناراض ہوئے، جے رب خوش ہو جاوے تے سودا گھاٹے دا نہیں. اتنے ایک ہور گل کہی گئی کہ جے تا بندہ نے اپنی جیب چوں کسی نے کچھ دینا ہوئے تے غریب مسکین یتیم دی جنی مرضی مدد کرے انہوں کوئی نہیں روکتا. پر جے وہ امین ہوئے سرکاری خزانے دا، جے وہ امین ہوئے قوم دے کسے خزانے دا، تے پھر انہوں یہ حق نہیں پہنچتا کہ کسے دے ترس کھا کے تے کسے ہور دا حق انہوں دے دے وے. فرمایا کہ پاویں کوئی فریق کنا ہی تنگ دست ہوئے لیکن یاد رکھو او دے طرفدار بننے کی کوشش نہ کرو. واللہ اولا بہما، اللہ تعالیٰ سارے دا کھانے پینے دا بھی اور غریباں دا بھی یتیماں دا بھی کمزوراں دا بھی سب دا ولی ہے. لہذا تسی وڈے او دے حمایتی بننے کی کوشش نہ کرو. انہوں اللہ دی حمایت کافی ہے. جدوں عدل دی کرسی تے بیٹھو، جدوں تسی سرکاری خزانے دے قوم دے مال دے امین ہوو تے پھر گل وہی کرو جڑی حقی تے سچی ہوئے. اللہ تعالیٰ سانو یہ توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہ الذی
ونزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب